اک کیس ہور، جیہدی اسیں کدی کدار نا گل کردے ہوندے آں، یورپ دا اسیں ذکر کرنے آں کہ اوتھے کس طرح دے معاملات چل رہے نیں۔ کہ اک جوڑا میرے کول آیا، اک لیکچرر سن اور اوہناں دی سٹوڈنٹ سی، میچور سن دوویں۔ اور اوہناں نے کہیا جی اسیں شادی کرنا چاہندے آں۔ وکیل صاحب نے کہیا بسم اللہ جی، ضرور کروا دینے آں۔ اوہنے کہیا لیکن اسیں پچھلیاں تاریخاں دے وچ شادی کرنا چاہندے آں۔ کہیا جی اوہ کیوں بئی؟ کہیا جی بس ساڈی مجبوری ہے کہ اسیں پچھلیاں تاریخاں دے وچ شادی کرنا چاہندے آں۔ وکیل صاحب نے کہیا کہ مینوں اگر دسو گے تے میرے واسطے زیادہ آسانی ہوئے گی کہ میں تہاڈا مسئلہ حل کر سکاں گا۔ اوہناں نے فرمایا کہ جی ساڈے دو بچے نیں، لہٰذا اسیں 5 سال بیک ڈیٹ دے وچ، پچھلیاں تاریخاں دے وچ شادی کرنا چاہندے آں۔